بولن تو پہلے تسی نعرے دا جواب نہیں دیندے. نعرہ رسالت، نعرہ تحقیق، جڑا میرے مولا نو مندا ہے او ضرور بول سی نعرہ حیدری. محترم ارشام علی سیالوی بھائی ہیٹ میں گاندر صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. راستے صاف بتاتے ہیں کہ آپ آتے ہیں. بے شک لوگ محفل کو سجاتے ہیں کہ آپ آتے ہیں. اور چاند تاروں میں آج بڑی ہلچل ہے نصیر. یہی آثار بتاتے ہیں کہ آپ آتے ہیں. مل کے پڑھیے صلی اللہ علیہ وسلم علیک یا حبیب اللہ. اے میرا اللہ دین لوکے تیرے نال سونیا. اے میرا اللہ دین لوکے تیرے نال سونیا. تینوں رب نے بنایا بے مثال سونیا. اے میرا اللہ دین لوکے تیرے نال سونیا. تینوں رب نے بنایا بے مثال سونیا. بلا ہووے آقا تیری رحمتاں دی حق دا. بلا ہووے آقا تیری رحمتاں دی حق دا. انج کوئی غریباں تے دھیان نہیں رکھدا. انج کوئی غریباں تے دھیان نہیں رکھدا. اوے میں رکھے تو غریباں دا خیال سونیا. او جی میں رکھے تو غریباں دا خیال سونیا. تینوں رب نے بنایا بے مثال سونیا. اے میرا اللہ دین لوکے تیرے نال سونیا. تینوں رب نے بنایا بے مثال سونیا. تسی جے بلاک رک ٹور پیندے نے. تسی جے بلاک رک ٹور پیندے نے. مٹھی وچ روڑے وی کلمہ پڑھ لیندے نے. مٹھی وچ روڑے وی کلمہ پڑھ لیندے نے. او تیرے گن گن دساں کی کمال سونیا. او تیرے گن گن دساں کی کمال سونیا. تینوں رب نے بنایا بے مثال سونیا. اے میرا
ਤੇਰੇ ਨਾਲ ਸੋਹਣਿਆ ਐ ਮੇਰਾ ਲੈ ਦੇਣ ਲੋਕੀ।